یا حبیب اللہ طائف دے بازار دے اندر بھی آپ دے پتھر برسائے گئے، سونے احد دے میدان دے اندر بھی آپ نے اپنے سر مبارک تے پٹی بندی ہے تے میرے آقا دی زبان تے الفاظ جاری نے ما فعل امی، اور صحابہ میں نو دسو میرے چچا حمزہ دا کی حال ہے، میرے حمزہ دا خیریت ہے کہ کائنا؟ میرے آقا بار بار حضرت حمزہ دی حالت کچھ دینے تھے، آپ دا حال دریافت کر دینے، لیکن میرے لجپال کریم نے فرمایا عائشہ احد دا بڑا سخت دن ہے، بڑا اوکھت مشکلات والا دن ہے، لیکن طائف دے بازار دے اندر جدوں میں کچھ سرداران دی ہمدردی لے کے گیا ہوا کہ جنہاں نے راستے دے اندر چوباش جوان کھڑے کر لیتے ہیں، جنہاں دے ہتھاں دے اندر سنگریزے آ گئے نے، میرے لجپال کریم چلتے جاندے نے تے پتھر برسان دے نے، اتنا پتھر برسان دے نے میرے آقا دے جوتے مبارک خون دے نال بھر جاندے نے۔ میرے دوستوں تے بھائیو، میرے لجپال کریم جدو درد دی وجہ تو زمین تے بیٹھتے نے نا تے سجے ایک جوان آ جانا ہے، ایک کھبے جوان آ جانا ہے، اس آخر الزمان نبی نو اٹھا دیندے نے تے کہندے نے چلو محمد تسی کہندے ہو میں اللہ تے نبی ہاں، تے پھر پتھر برسا دینے۔ میرے دوستوں تے بھائیو، میرے آقا نے اے ظلم بھی برداشت کیتا ہے، دین واسطے اے ستم بھی برداشت کیتا ہے، پھر شب ابی طالب دے اندر جا کے 3 سال میرے آقا دا معاشی بائی کاٹ کیتا گیا ہے، نہ کھان دا سامان بھیجیا جانا ہے تے نہ پین دا پانی بھیجیا جانا ہے، عورتاں دیاں چھاتیاں خشک ہو گئیاں نے، عورتاں دا دودھ خشک ہو گیا ہے۔ میرے آقا نے کھجورا کھا کھا کے گزارا فرمایا تے صحابہ نے پتے کھا کھا کے گزارا فرمایا ہے۔ میرے آقا جو طائف دے بازار دے اندر پتھر کھا دینے نا تے صحابہ عرض کر دینے سونے اللہ دی بارگاہ اندر دے دعا کر دیو اللہ طائف دے تے اپے پہاڑ گرا دے وے، یہ ہلاک تے تباہ ہو جان۔ میرے لجپال نبی اپنی زبان مبارک کھول دینے، فرمایا او میرے صحابہ میں زحمت بن کے نہیں آیا، میں رحمت بن کے آیا، میں رحمت بن کے آیا ہوں۔ جدو صحابہ دی ضد بڑھ دیئے، اصرار بڑھ دائے تے کہندے نے سونے دعا فرما دیو نا۔ میرے لجپال نبی دے ہاتھ مبارک اٹھے نے تے صحابہ انتظار پہ کر لینے، اے ہونی طائف دی وادی گر جائے گی، تباہ ہو جائے گی، اے پاسمان اے زمین بھی پھٹ جائے گی، لیکن میرے لجپال نبی نے کیا دعا منگی ہے؟ اور کہتے نے اللہم اہد قومی فإنہم لا یعلمون، اللہ اللہ اے میری قوم نو ہدایت عطا فرما دے، اے مینوں نہیں جان دے، اگر اے جان دے ہوندے میں کون ہاں، اے پتھر نہ برسان دے بلکہ میرے راستے تے پھول نے چھاور کر دے۔ تے عرض کرتے نے مولا الہی کرم کر کو سارے طائف کے مکینوں پر، الہی کرم فرما ان پتھروں والی زمینوں پر۔